الحمد للہ والمدح للہ والمجد للہ والذکر للہ والشکر للہ والقدرۃ للہ والعظمۃ للہ والہیبۃ للہ نسلم ونصلی علی سید الرسل سید الرسل وخاتم الانبیاء شہادت ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ ونشہد ان سیدنا وسندنا وامامنا وامام الانبیاء وامام الاتقیاء صلی اللہ تعالی علیہ وسلم تسلیما اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ومبشرا برسول یأتی من بعد اسمه احمد سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله الحمد لله رب العالمین۔ غزوہ احد دے میدان دے اندر جنگ دی گھمبیر صورتحال دے پیش نظر جس وقت حالات نہ گفتہ بے ہو گئے، اس حد تک مسلسل جنگ جاری اور ساری رہی کہ مسلمانوں درمیان وچ نماز پڑھن دا وقت اور فرصت بھی حاصل نہ ہو سکی۔ صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین انہاں دیاں زباناں تو اے بات جاری ہو گئی کہ نماز ساڑی چلی گئی، نماز ساڑی رہ گئی۔ جدوں اے بات اللہ دے پاک رسول حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے سنی، آپ نے فرمایا جی میں نماز تواڈی رہ گئی ہے، انہیں نماز میری بھی رہ چکی ہے، نماز میں نے بھی ادا نہیں کی تھی۔ حتیٰ کہ مسلمان آدمی جتنے اس جنگ شریک ہن، مشرکین دے طرفوں یہودیاں دے طرفوں اس حد تک تابڑ توڑ حملے ہوئے کہ مسلمانہ دے دل تنگ ہو گئے کہ نماز پڑھن دا وقت بھی درمیان اچ نہیں مل رہا،
اور حملے بھی اتنے زوردار ہو رہے ہیں، اور جتنے منافق نال آئے او منافق اللہ دے پاک پیغمبر دی خدمت دے اندر آ کے اجازت لینا شروع کر دیتی کہ یا رسول اللہ ساڑی گھر وچ فلانی مجبوری بن گئی ہے، کوئی آکھے ساڑا بندہ بیمار ہو گیا ہے، کوئی آکھے میرے گھر دیاں دیواراں بڑیاں کمزور ہیں پیچھے ڈھائے نہ پویں، کوئی آکھے کوئی ساڑے گھر چور نہ وڑ ونجے، اس واسطے ساڑی بڑی ہی مجبوری ہے جی ایک ایک بندہ کر کے دو دو چار چار کر کے اجازت لیندے گئے اور چلے گئے۔ مسلمانہ نو اے بھی بڑا دکھ ہویا کہ اے لوگ جڑے کم از کم ساڑے نال جماعت اور ساڑے جتھے نو مضبوط کرن واسطے کسرت نو شو کر رہے ہن، او بھی چلے گئے، حالانکہ انہاں دے گھر دے اندر کوئی ایسی بات کوئی نہ آئی۔ وَيَقُولُونَ إِنَّ بُيُوتَنَا أَوْرَا، یا رسول اللہ ساڑے گھر خالی رہ چکن، کوئی مرد کوئی نہیں، کوئی پیچھے دیکھ بھال کرن والا کوئی نہیں۔ اللہ فرماتا ہے وَمَا هِيَ بِأَوْرَا، گھران دی گل کوئی نہ آئی، اِن يُرِيدُونَ إِلَّا فِرَارًا، صرف جان چھڑا ہونا چاہتے ہیں۔ انہاں دا منشا ہا کہ اے جڑی مار پینی ہے اس تو اسا بچ ونجا، ساڑا بندہ نہ کوئی قتل ہو ونجے، ساڑا نقصان نہ ہو ونجے۔ اس صورتحال دے اندر مسلمان مومنہ مخلص مومن آدمی باقی رہ گئے، منافق سارے جان چھڑا کے چلے گئے۔ اللہ فرماندہ ہے هُنَالِكَ ابْتُلِيَ الْمُؤْمِنُونَ وَزُلْزِلُوا زِلْزَالًا شَدِيدًا، جڑے اتھے مومن باقی رہ گئے، منافق لوگ اپنی جان چھڑا کے لگے گئے، منافق لوگ بہانے تراش کر کے چلے گئے، منافق لوگ اپنی منافقت نو ظاہر کر کے نکل گئے، لیکن جڑے مومن اتھے رہ گئے، جڑے باقی رہ گئے، اللہ نے انہاں نو مومن آکھے ہے، اللہ نے انہاں نو، اللہ پاک نے انہاں دے ایمان دیاں گواہیاں دیتیاں۔ اللہ فرماتا ہے اے ایہو جے مومن باقی رہ گئے جنہ دے بارے میں اللہ گواہی دے کے آدھا، اے میرا پاک پیغمبر جڑے تیری صف وچ رہ گئے، اے میرا پیغمبر جڑے تیری اطاعت دے اندر رہ چکن، اے میرا پیغمبر جڑے تیری فرمان تے جان قربان کرن والے باقی رہ گئے، جنہ اپنیاں جانہ ہتھیلیاں تے رکھ کے تیرے سامنے تیرے جھنڈے تلے آ کے بیٹھ گئے، اے میرا پیغمبر دساں تینوں کون اولائکا ہم المؤمنون حقا، اے حق تے سچ والے لوگ ہیں جڑے تیرے جھنڈے تلے رہ گئے، اے میرا پیغمبر حق سچ دا مومن ہوندا ہے جڑا اپنی جان پیغمبر دے اشارے تے قربان کر دے وے، حق سچ دا مومن ہوندا ہے جڑا اپنے مال دی قربانی دے دے وے، اپنی جان نو بھی نشانور کر دے وے۔ اس وقت اللہ فرماندا ہے هُنَالِكَ ابْتُلِيَ الْمُؤْمِنُونَ، اتھے جڑے رہ گئے انہاں نو اللہ پاک نے بڑی ازمائش دے اندر پا چھوڑیا، بڑے امتحانہ دے اندر پا چھوڑیا۔ وَزُلْزِلُوا زِلْزَالًا شَدِيدًا، انہاں دے قدمہ نو بھی ہلا دیتا گیا، انہاں دیا جانہ نو بھی ہلا دیتا گیا، حتیٰ کہ انہاں دے جڑے قدمن جنگ تے جہاد دے اندر لڑن والے مومنین تے مسلمین دے، اللہ فرماتا ہے ایک واری تے انہاں دے وجود ہل گئے، ایک واری تے انہاں دیا جانہ ہل گئیاں، مگر چونکہ مومن ہل کانڈ کر کے نہیں گئے، میدان چھوڑ کے نہیں گئے، اللہ دے پاک پیغمبر نو کلہ نہیں چھوڑیا،
بلکہ میدان دے اندر صف سیسا پلائی دیوار بڑھ کے کھلوتے رہے نے مگر پیچھا ہٹن دا نا نہیں لیا جڑے منافقن اجے جنگ نہیں ہوئی اجے تھوڑی مصیبت بھی نہیں آئی تھوڑا جیاں اشارہ ہوئے تے جناب ہونا میدان چھوڑن تے آ گئے بہانے بناون تے آ گئے اجازتہ منگن کے آ گئے اللہ پاک فرماندا ہے میرا پیغمبر تینوں تا انہاں دے دلان دا پتہ کوئی نہیں انہاں دے اندر کیڑی گل ہے تے ظاہر کیڑی گل ہے اللہ فرماندا ہے یریدون الا فرارا ایتا فرار ہون دے منصوبے بنا کے آئے نے ایتا توانو ناکام کرن دے منصوبے بنا کے آئے نے کہ این ٹائم تے اسا انہاں چھوڑ کے لگے ویسا تے انہاں دوتے یہودیاں کے غالب ہوئے سن انہاں چنگی ول کر کے مار پے ویسی اے مغلوب ہوئے سن تے مشرک تے یہودی انہاں فتح سے لو ونجنیے میرا پیغمبر انہاں دے اندر دے ارادے تے منصوبے تائیں مگر میں جاندہ میرا پیغمبر اے جڑے ارادے نال بھی چلے گئے لیکن گھبراونا نہیں میرا پیغمبر حتیٰ کہ صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہ مجمعین نے جڑے ویلے اللہ دے پاک پیغمبر نو آکے دسیا کہ حالات بڑے ناگوار ہو چکے نے حالات بڑے گھمبیر ہو چکے نے حالات بڑے مشکل ہو چکے نے اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ بودھالا دن نے ظہر تے عصر دے درمیان دا ٹائم ہے اللہ دے پاک پیغمبر نے اللہ دے دربار دے اندر دعا منگنی شروع کر دیتی ہے اللہ میرے مومنہ دا خیال کر اللہ میری جماعت دا دھیان کر اللہ کافر اتے چڑھ دے پین چڑھائی کر کے آن دے پین غالب ہون دے منصوبے بنا دے پین اللہ منافق اونج چھوڑ کے لگے گئے میں رہ گیا تے میرے پیچھے جان دے والے مومن کھرے تے سچے رہ گئے نہیں انہاں دا دھیان کرتے خیال کر اللہ انہاں دی مدد کرتے نصرت کر نبی کریم نے جڑے ویلے اللہ کو دعا منگیے فرشتہ آئے جبریل امین خوشخبری لے کے آئے اللہ دے پاک پیغمبر نو آدھا ہے اپنے ساتھیاں نو دس دے اللہ پہ آدھا ہے میں توڑی امداد واسطے ایک انہیر چلاونا ہے طوفان چلاونا ہے ہوا دی شکل دے اندر آسمان نہ تو میں لشکر اتارنے نو جی منافق وچو پلیت نکل گئے تو میں پاک فوج بھیجے سانو پلیت فوج دی لوڑ محمد پاک دے جھنڈے تلے او رہ سکتی ہے جیڑی فوج پاک فوج ہوئے تے پاک فوج او ہوندی ہے جنہ دا ایمان توحید اللہ ہوئے جنہ دے ایمان اچ گند نہ ہوئے تے شرک نہ ہوئے جیڑے ایک اللہ دے پجاری ہوئے او پاک فوج ہوندی ہے توجہ ہے تے جڑا قبراں تے مٹیاں تے ڈھیراں تے سر ٹیکی پیا ہوئے او کدے پاک نہیں ہو سکتا جاگ دے پئے ہو آکھ دے پئے ہو سبحان اللہ یا سوچ دے پئے ہو سارے رال کے آکھو تے تاں گل بن دیئے ہون سردی تا کوئی نہیں نا ہون تا گرم ہو گئے ہو اچھا اللہ دے پاک باز بندے محمد الرسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم نو جڑے ویلے پیغام ملے آئے جبریل امین نے آکے تے خوشخبریاں سنائیں اللہ دے پاک پیغمبر نماز تو فارغ ہو کے او صحابہ کرام جڑے پریشانن او صحابہ کرام جنہ دے جان تے پیر حل دے پین او صحابہ کرام جنہ تے امتحانات تے ازمائشاں پیان دیاں انہاں نو اللہ دے نبی نے بلا کے آکھیا ایوہ الناس او لوگو گھبراون دی ضرورت کوئی نہیں ڈرن دی ضرورت کوئی نہیں خوف زدہ ہون دی ضرورت کوئی نہیں ہو کائنات والے ہو اللہ پاک پہ آدھا ہے میری امداد توڑے نالے
میری نصرت توڑے نالے میری رحمت توڑے نال نال چلنی ہے اس وقت تو انہوں ہٹنا نہیں چاہی دا اس وقت تو انہوں گھبراونا نہیں چاہی دا صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہ مجمعین خوش ہو گئے حتیٰ کہ اللہ پاک نے شام دے ٹائم طوفان چلایا اتنی بڑی تیز ہوا چلیے کہ جڑے برتن زمین تے پائنو ایک دوے نال ٹکراون لگ گئے نے جڑے پڑچھتیاں تے پائنے او گرن لگ گئے نے ریت دے ذرات اڑ کے ڈھیر بڑے نے جو زندہ سلامت بندہ ریت دے ڈھیر تلے دب گیا اتنی تیز تے تند اندھاری چلیے ادو اندھیرا چھایا ہوئے ہے ادو اندھاری چھائی ہوئی ہے ادو طوفان آیا ہوئے ہے حتیٰ کہ جڑے چولہے پہ چل دیں آگ چل دی پئیے کھاون پیون دے انتظام ہو دے پائن او انتظام سارے ٹھنڈے ہو گئے چولہے سارے بجھ گئے نے یہودی پریشان ہو گئے ریت دے ٹیلیاں تلے دبے گئے ریت دے ذرات دے تھپیڑیاں دے اندر آکے بڑے حیران سرگردان ہوئے ہوا نے انہاں نو آکے تے انہاں دے پیر اکھیڑ کے رکھ دیتے ہوا نے آکے انہاں نو تباہ تے برباد کر چھوڑیا اتنی بربادیاں یہ اس ہوا دے تھپڑیاں نال تے جھونکیاں نال کہ جناب انہاں لوگاں دے ہوش ہوا سے باقی نہیں رہے اللہ دے پاک پیغمبر صحابہ کرام نے آکھیا کہ اللہ پاک نے زرد ہوا باد صبا چلائی باد صبا اور زرد ہوا دے ذریعے اللہ پاک نے میں محمد دی امداد کیتی ہے اللہ نصرت کیتی ہے جاگ دے پہو جدوں اے حالت یہودیاں دی بنی اللہ پاک نے مومنہ نو آکھیا تسا میرا شکر ادا کرو اللہ اعلان کر دیتا یا ایوہ الذین آمنوا اذکروا نعمت اللہ علیکم اذ جاءتکم او مومنو میری اس نعمت نو یاد کرو اذکروا نعمت اللہ میری نعمت نو یاد کرو اذ جاءتکم جنودن اللہ فرماندا ہے لشکر دی شکل دے اندر میری نعمت توڑے کولو آئی میری نصرت میری مدد توڑے کولو آئی اللہ پاک فرماندا ہے آسمانہ تو فرشتے اتار کے میں توڑی امداد کیتی توڑی کنڈ نہیں لگن دیتی چونکہ تساں خالص تے پکے تے سچے تے کھرے مومن آوے ایک اللہ دے گے متھا جھکاونا لے آوے در در تے تساں پیشانیاں نہیں جھکائیاں توڑا دل بھی ایک بنایا تے اپنے دل چ ٹکانا بھی میں اپنے کلے دا بنایا اور توڑے دل چ گنجائش کسے دی کوئی نہیں میں کلا معبود ہاں کلا معبود ہکے جگہ تے ٹکانا کردہ ہوندہ ہے ہکے گھر چراندہ ہوندہ ہے معبود بھی کلا تے دل بھی توڑا کلا ما جعل اللہ لرجل من قلبین فی جوفی اللہ کسے بندے دے سینے دے اندر دو دل نہیں رکھے بندے جتنے بھی پیدا کیتے ہیں اللہ بندے نو ہکو دل دیتا ہے ٹیکس لے لے تو آنے دو دل لن کے ہک کے سارے ذرا سوچ کے دسو اے ہاتھ رکھ کے ٹٹول کے دسو متعیدو کوئی اور لگا پیا ہوئے اگر دل ہک کے تے وال ہکے نو دل دے دل ہکے تے محبت ہکے نال کر دل ہکے تے سجدہ ہکے دا کر دل ہکے تے عبادت ہکے دی کر دل ہکے تے نظر ہکے دی دے دل ہکے تے نیاز ہکے دی دے دل ہکے تے سجدہ ہکے دا کر دل ہکے تے ذکر ہکے دا کر دل ہکے تے شکر ہکے دا کر دل ہکے تے فکر ہکے دا کر دل ہکے تے رکوع ہکے دا کر دل ہکے منت ہکے
دے نام دی منوتی ہکے دے نام دی طواف اسے دے نام دے ذکر اسے دے نام دا عبادت اسے دے نام دی ریاضت اسے دے نام دی رکوع اسے دے نام دا سجود اسے دے نام دا قیام اسے دے نام دا مالی عبادت اسے دے نام دی قولی عبادت اسے دے نام دی بدنی عبادت اسے دے نام دی ہاں ذکر تے شکر اسے دے نام دا چونکہ اس دل بھی ایک بنایا تے معبود بھی ہکو ہاں اللہ فرماندا دل ہکو تاں بنایا جو اسے ہکے چ میں کلا ہی رہ سکدا دوے دی گنجائش اللہ جدو تیرے جسم چ دوے معبود دی گنجائش نہیں بنائی تو دعا کتھوں کڈ کے لے آیا ہے اللہ دی تخلیق تے راضی ہوو کہ اللہ جی میں ایک دل بنایا اسے ایک خانے وچ ہکو ہی رہ سکدا ہے کیا خیال ہے بھائی اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم نو اللہ فرماندا ہے میرا پیغمبر اے ہکے نال محبت کرن والے جڑے تیرے ساتھی ہیں انہاں نو آکھ اذکرو نعمت اللہ او اللہ دی نعمت نو یاد کرو اذ جاءتکم جنودن توڑے کولوں ایک لشکر دی شکل چلا دی نعمت آ گئی یعنی فرشتے اتر کے توڑی امداد واسطے گروہ در گروہ آ گئے اللہ فرماندا ہے اگلی امداد کے کیتی فارسلنا علیہم ریحا وجنودا لم تروہا وکان اللہ بما تعملون بصیرا جڑا لشکر میں بھیجے توڑی امداد واسطے آسمانہ تو لم تروہا او توانو نظر تا نہیں آندا توانو نظر او فرشتے تسا انسان او فرشتے اپنی کیفیت نہ لین جی میں انہاں نو حکم دیتا ہے انہیں زمین تے اترن او توڑی امداد تا کر رہے ہیں پر نظر نہیں آ رہے توجہ ہے لیکن اللہ فرماندا ہے جو کچھ تسا کر رہے ہو جیڑی جیڑی حرکت توڑے طرف ہو رہی ہے وَقَانَ اللَّهُ بِمَا تَعْمَلُونَ بَصِيرًا جیڑا کچھ تسا کر رہے ہو توڑی ایک ایک حالت نو ویکھن والا اللہ ویکھدا پیا ہے تے جڑے فرشتے تواڈے اندر آئے کھلن تساں انہاں نو اللہ جڑی شے نو چھپا دے تے بندہ ویکھ جے بندہ چھپا لوے تے اللہ بولو اللہ ویکھ لیندا ہے تاہی لوگاں دی جیب وچ موبائل کڈ گندے ہو ایمان ایہو رکھی ودے ہو جاگ دے پے ہو جڑا چھپ کے کسے دی جیب وچ پیسے پہ کٹ جائے جیب پہ کٹ دے موبائل پہ چاندہ ہے کسے دی جتی پا کے لگا گیا ہے توجہ ہے اے سمجھ دے جو میں نو ویکھیا کسے کو نہیں تے ایمان بندے دا کیا ہے وَقَانَ اللَّهُ بِمَا تَعْمَلُونَ بَصِيرًا کہ اللہ ہر شے نو ویکھ دا پہ تو جڑی چوری کیتی بندیاں تو چھپے ہیں چھپیا کس تو ہیں انہاں تو چھپے ہیں جنہاں دے ہاتھ چ قانون کوئی نہیں انہاں تو چھپے ہیں جنہیں سزا جزا دے مالک تے او دے سامنے او دے ویکھ دیاں کردہ پہ جس جزا بھی دیونی تے جس سزا بھی دیونی تے جس پکڑنا بھی ہے تے جس فیصلہ بھی کرنا ہے او دے سامنے چوری کردہ پہ تے بندیاں کو لوں ڈردہ پہ تے چھپدہ پہ ہون اے دا ایمان مسلمانہ لا رہ گیا جڑا بندیاں تو ڈردہ تے رب تو حالانکہ قانون یہ ہے کہ مومن او ہوندہ جڑا کس تو ڈردہ ہے ہاں جی کیا خیال ہے کچھ سیر اتنا کرو پتہ لگے توڑی حالت کیڑی ہے تلے مراقبے چ پائے ہو پتہ نہیں ذکر پہ کر دے ہو یا کسی شاید فکر پہ کر دے ہو میں نو تا کوئی پتہ نہیں پہ لگدا تو سا میرے آلے پاسے توجہ کرو تا میں نو پتہ لگے تو سا کچھ سن دے پائے ہو اے جڑی سوچن نا گھر وانج کے سوچا ہے
کہ آلو کنج ہو گیا ہے، پیاز کنج ہو گیا ہے، سبزی کنج ہو گئی ہے، آٹا کتھے پہنچا ہے، دال کتھے پہنچی ہے، یہ جو کچھ بھی پہنچا ہے یہ ساڑھے کرتوتاں دا نتیجہ آیا کھلا ہے۔ جب تک تلو نظام سدھا نہیں ہوتا اتے نہیں ہو سکتا۔ توجہ ہے؟ جے بندہ تلے چور ہوئے تو او آکھے میرا بادشاہ شیخ عبدالقادر جیلانی ہوئے، بندہ آپ ڈاکو ہوئے تے بندہ آکھے میرا بادشاہ جیڑا بادشاہ ہوئے او سلطان باہو ہوئے، بندہ آپ چور ہوئے تو آکھے میرا خلیفہ تے میرا امیر ابو بکر صدیق ہوئے، حضرت عمر ہوئے۔ توجہ ہے؟ اگر ایو جے حکمران ساڑھے اتے آسن تاں جے ساڑھا عمل ٹھیک ہویا، وگرنہ پوری نظر مار کے مطالعہ کر کے ویکھو سارا آوے دا آوا بگڑ چکا ہے۔ جس بندے دا جتھے دا لگ دا ہے معافی دی گنجائش کوئی نہیں، ہر بندہ لٹن تے لگا ہویا ہے۔ کرپشن اتنا حکمرانہ وچ کوئی نہیں جتنی عوام دے اندر ہے۔ ایک ریڑھی والے تو لا کے بہت بڑے تاجر تک تو سارا مطالعہ کرو، کس جگہ تے تجارت ایمانداری نال ہو رہی ہے، کس جگہ تے عدالت ہو رہی ہے، کس جگہ تے قرآن و سنت دے مطابق لوگ تجارت کر رہے ہیں، لوگ سیاست کر رہے ہیں، لوگ معاملات کر رہے ہیں۔ اگر اے نہیں ہوندا تو ول اس تو اگلے عذاب دا انتظار کرو، پچھلے تا ٹلنے کوئی نہیں تے اگے مزید عذاب آونے۔ انہاں عذاباں تو نجات دیونی ہے تا اجتماعی طور تے ہر قسم دے چکر تے فراڈ تے مکر تو توبہ کر کے اللہ دے ہاں پکے سچے مسلمان بن کے آج زندگی گزارو۔ اللہ اتے انقلاب پیدا کر کے لے آوے کہ تواڈے اتے نیک تے صالح بندہ مقرر کر دے وے۔ اے ووٹ دیاں پرچیاں نال کچھ نہیں ہوندا، اے صرف تواڈا ساڈا دکھلاوا ہے، اصل فیصلہ رب دے طرفوں ہوندا ہے۔ اعمالکم امالکم، تواڈے جی ہو جائے عمل ہو سن او ہو جائے حکمران ہو سن، باقی کسے دا رونا روڑ دی ضرورت کوئی نہیں۔ جاگ دے پے ہو؟ اللہ فرماتا ہے اذکروا نعمت اللہ، انہاں نو آکھ میری نعمت نو یاد کرو، انہاں نو آکھ میرا پیغمبر تواڈے واسطے میں لشکر بھیجا، انہاں ظالماں دے اتے میں ہوا بھیجی، فرشتے بھیجے جنہاں نے آ کے انہاں نو تباہ تے برباد کیتا۔ ارسلنا علیہم ریحا وجنودا لم تروہا وکان اللہ بما تعملون بصیرا۔ کون ویکھن والا ہے؟ بندے صحابہ نہیں دیکھ رہے کہ فرشتے اتر چکے مگر اللہ ہر کسی دی نقل و حرکت نو دیکھ رہے ہیں۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم نے حکم دیتا حضرت بلال نو کہ نمازاں جڑیاں قضا ہوئیں جلدی کر اذان دے۔ ظہر دی نماز قضا پڑھی، عصر دی نماز قضا پڑھی، مغرب دی نماز قضا ادا کیتی، عشاء دی نماز قضا پڑھی۔ کیوں قضا پڑھی؟ یہ دا مطلب معافی اگر ہوئے ہاں تو اللہ دے رسول آکے نا خیر جنگ لڑ دے رہے ہو۔ جنگ کیڑی ہے تھا اپنے واسطے لڑی ہے، جنگ بھی تھا اللہ واسطے لڑی ہے۔ تے اے نمازہ جنیاں رہ گئے جنی انہوں چھوڑ دے ہو، مگر نماز دی معافی گنجائش ہوئے ہاں تا نبی واسطے ہوئے ہاں، گنجائش ہوئے ہاں تا او جڑے اللہ دے نا تے لڑ دے پہن جانا قربان پہ کر دے تو تے گھر بسترے تے ستا پہ ہیں جانا قربان کرن والے ہیں تو نماز دی معافی کوئی نہیں تے جڑے گرم بسترے چ توجہ ہے انہاں دے معافی ہے، گنجائش ہے کہ نماز چھوڑ دے من جے پانی ٹھنڈا ہوئے تو وقت چھوڑنی چاہیے دیئے۔ وہ جنگ چ معافی کوئی نہیں، جتھے جان تلی تے رکھ کے بندہ لڑدا پہ اتھے معافی کوئی نہیں۔ تو اور بندہ کیڑا بہانہ بنا سکتا ہے کہ میرے اتنے نماز معاف ہو گئی ہے؟ نا اللہ دے پاک بات بندے محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے نماز ادا کیتیاں،
نمازاں ادا کرنے تو بعد اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بیٹھے ہوئے تاں جو ایک بچی پیالے دے اندر کھجوراں لے کے آئیے او دا باپ بھی توجہ ہے میں اسے واسطے گزارش کی تھی اے جڑا سیر ہے نا 2 کلو والا اس نو اتر رکھو یہ تلے جدو ویندہ ہے والے سوچ نوی پیدا ہو ویندی ہے والوں نو ایک خیال نہیں رہندا کہ میں مسجد وچ بیٹھا میں محفل وچ بیٹھا قرآن و سنت دا واز سنن واسطے آیا یا میں پچھلی دکان دے حساب کرن آیا حساب اللہ دا نائے گھر ونج کرائے اتھے کم از کم قرآن دی قدر کرو یہ میں جو کچھ بیان کر رہے ہیں قرآن و سنت دا خلاصہ ہے ایک کوئی میں پیو دادے دے کسے نہیں سنا رہا توجہ ہے کوئی میں بزرگاں دے خواب نہیں سنا رہا جاگ دے پہ ہو جنہاں نو پتہ ہے کہ ایک قرآن و سنت بیان ہوندہ پہ ہے وہ ہاتھ کھڑا کر کے کوئی اس تو بعد کوئی نہ سیسا نہیں ایویں نہ سوچ کے دسو جڑی میں اگلی گال کیتے نا کہ ہون سر تلے سٹ کے نہیں دنیا لے پاسو خیال ہٹا کے اسے قرآن آلے پاسے توجہ کر کے سنسا نہیں سینا نیندر قربان کرنی ہے او ہاتھ کھڑا کرو ہون چلیے گے سارا ٹائم تو صحیح ضائع کر رہے ہیں نہ کوئی بیان دا مزہ آندا ہے نہ کوئی گل کرن دا مزہ آندا ہے توڑا ایسا اے مصیبت والا معاملہ جڑا میں اس تو تنگ ہو چکا رب کعبہ دی قسم میں تنگ ہو چکا میرے واسطے اے زہر دا پیالہ سمجھو تو ساتھ پتہ نہیں کہ سمجھ دے ہو کہ ستے پہ کے جاگ دے پہ کے میرے سامنے بیان دے اندر کوئی بندہ ستا پیا ہوئے زہر دا پیالہ پی کے پچاونا تے توڑا نندر کرنا میرے واسطے برابر ہے زندگی باقی ملاقات باقی چلو نماز پڑھو اللہ دے پاک پیغمبر دی خدمت دے اندر صحابہ کرام دا مجمع موجود ہے نماز مکمل ہو گئی ہے ایک بچی دا باپ اس جنگ شریک ہے او دا مامو بھی شریک ہے انہاں دی خدمت خاطر توازوں واسطے اپنے گھر دے اندر کھجوراں پئیاں ہوئیں ایک پیالہ بھر کے لے آئیے جڑے ویلے پیالہ بھر کے دے کے اپنے باپ تے اپنے ماموں نو دیون واسطے نبی کریم دے کول پہنچیے او پیالہ اللہ دے نبی نے ویکھے تے فرماون لگے نے کہ شے لے آئیے بچی آنکھ لگی جناب اپنے باپ تے اپنے ماموں واسطے کھجور لے کے آئیا جنگ لڑ دے پائن جہاد کر دے پائن پتہ نہیں کتنی بکھ لگی ہونی ہے کتنی پیاس لگی ہوئی ہونی ہے حتیٰ کہ بکھے پیٹ خندق کھٹ دے رہے نے بکھ بھی نہ لے پیاس بھی نہ لے کمزوری بھی نہ لے ادو مقابلہ بھی بڑا سخت ہوندہ پہ آئے صحابہ کرام لگے ہوئے نے حتیٰ کہ صحابہ نے ویکھیا کہ جیڑی حالت مومنہ دی بڑی ہوئی ہے اوہ حالت ساری کائنات دے سردار محمد پاک دی بھی بڑی ہوئی ہے اللہ دے پاک پیغمبر صلی اللہ تعالیٰ علیہ وسلم آپ بکھی حالت دے اندر خندہ کی کھود دے پہن صحابہ دی قیادت بھی کر دے پہن نمازہ بھی پڑھان دے پہن تے جہاد دے اندر بھی شریک ہوئے پہن اس پیالے نوے کھیا تو نبی کریم فرمایا بچی تال الیہ
اے کھجوراں میرے کول لے آ میرے کول لے آ جڑے ویلے کھجوراں نو پیالے وچوں کڈ کے زمین تے پلٹیاں نے اللہ دے نبی نے انج بک بھریا تے بک بھی پورا نہیں ہویا اتنیاں تھوڑیاں کھجوراں دو ہتھاں دے اندر بھی ہاتھ نہیں بھرے ایک بک بھی پورا نہیں ہویا اللہ دے پاک پیغمبر نے فرمایا انج کرو میرے ساتھیو ایک کپڑا صاف جیاں لے کے آؤ وہ کپڑا لے کے آئے نے نبی کریم نے فرمایا کپڑا بچھا دے وہ کپڑا زمین تے بچھائے اللہ دے پاک پیغمبر صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے او کھجوراں اپنے ہاتھ وچ پائیاں اٹھ کے کھلو گئے صحابی نو آکھیا اعلان کر جتھے جتھے بیٹھے ہو جڑی حالت وچ بیٹھے ہو جڑا کام کر رہے ہو وہ سارا کو چھوڑ چھڑا کے میرے قریب آ جاؤ صحابہ کرام نو اللہ دے پاک پیغمبر دا پیغام پہنچے جڑے جڑے کم پہ کر دن جڑی جڑی حالت وچ بیٹھے ہوئے نے وہ سارا کو چھوڑ چھڑا کے اللہ دے پاک نبی دے اعلان تے جمع تھی گئے توجہ ہے وال او لوگ ایہو جہن کہ اللہ دے نبی دا اعلان ہووے ہاتھ جمع ہوویں دے ہن جمع بھاوے انہاں نو واز واسطے بلاؤ تاوی آویں دے ہن بھاوے انہاں نو جنگ واسطے بلاؤ تاوی آویں دے ہن بھاوے جان واسطے بلاؤ تاوی آویں دے ہن جے وطن قربان کرنا ہے آواز دے وہ تاوی کٹھے ہوویں دے ہن جے اپنی جان دا نذرانہ دیونا ہوئے جے اللہ دے نبی دا اعلان ہوئے تاوی آویں دے اساں کسے اعلان تے نہیں آندے دیگ پکا کے وقت اعلان کرو ول ساڈا آونا دیکھو تے ول ساڈا کھاونا دیکھو کھاون تو بعد ساڈا پچاونا دیکھو توجہ ہے 7 بندیاں دا ہکو کلا پیا کھاندا ہے بادشاہ اے ہے ساڈے آواز تے جمع ہونا ایویں قرآن و سنت دا واز رکھ سٹو محفل رکھ سٹو آ دن سکا کام ہویا سکا رگڑی رکھیا نے تے وچ ہور کوئی شے کمال انہاں ساتھیاں دا اللہ دے پاک پیغمبر نے بلایا جمع تھی گئے نبی پاک نے اپنے ہاتھ نال تو کھجور گراونا شروع کی تھی او کھجور چادر گر دی گئی نبی پاک نے فرمایا اٹھا کے کھاندے ونجو وال کئی دنہ دے بکھے کئی دنہ دے پیاسے جنہاں نو کھاون پیون دی شے ملی کوئی نہیں تے انہاں نو مل گئیاں کھجوراں تے کھجور بھی عرب دی سبحان اللہ جے دی شکل ویکھو تے منہ چوں پانی آ ونجے ایہو جی خوبصورت کھجور اللہ دے پاک پیغمبر کھجور گرائی ول کھجور بھی عرب دی تے ہاتھ میرے محمد دے سبحان اللہ اے ساریاں سعادتاں اللہ دے پاک پیغمبر اپنی مٹھی وچ کھجوراں چاہیاں ہوویں تے اپنے ہاتھ نال گراندے پئے ہوویں تا اے دیاں برکتاں کچھ ہور ہوندیاں اے دیاں برکتاں کچھ ہور ہوندیاں نے اے دیاں عظمتاں کچھ ہور ہوندیاں نے جینوں ہاتھ لگ ونجے صاحب کمال دا جنو ہاتھ لگ ونجے صاحب جمال دا جنو ہاتھ لگ ونجے صاحب تاج دا جنو ہاتھ لگ ونجے صاحب معراج دا جنو ہاتھ لگ ونجے صاحب مزاج دا جنو ہاتھ لگ ونجے صاحب شان دا جنو ہاتھ لگے صاحب بیان دا جس کھجور نو ہاتھ لگے صاحب قرآن دا اس کھجور دی عزت شان انہاں صحابہ تو پوچھو جڑے آ کے سیرو کے رج کے تے کھاندے پین حتیٰ کہ او کھجوراں اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ اجے سٹ دے پین ہاتھے چ کھجوراں انجے موجود ان تے کھاون والے سارے ختم ہو گئے تے مک گئے اللہ دے پاک پیغمبر صلی اللہ تعالیٰ علیہ وسلم دا ساتھی حضرت جابر فرماندہ ہے اسے جنگ دے موقع تے میں ویکھیا
اللہ دے پاک پیغمبر دی بخ دے آثار چہرے تے نظر آئیں وہ آدھا ہے اساں آپ ہی بکھے آسے 1500 صحابی نبی کریم نال ہم رکاب ہو کے لڑدا پیا ہم سفر ہو کے لڑدا پیا مگر او بھی سارے بکھے کسے کو لکھاون پیون دا سامان موجود ہی کوئی نہیں اللہ دے پاک پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم اس حالت دے اندر حضرت جابر نے ویکھیا تے جابر نو یہ گل برداشت نہیں ہوئی حضرت جابر آندا ہے میں چپ کر کے ادھر نکل کے اپنے گھر وچ آ گیا اپنی بیوی نو آندا بھلا ہووی گھر بھی ہوئے آندے جنہاں نو امید ہوئے توجہ ہے تو ذرا گھر ونج پتہ لگ ونجے ایک مہمان دی روٹی پک دی پئی ہوئے تے اتو دعا آ ونجے تا ول بندیا ونجے کچن وچ اپنی بیوی نو آ کے جڑی ایک روٹی پکائی اے دے نال دو اس لے جڑا کچھ مرد نال ہوندا ہے او سارے انو پتہ ہے وہ آکھن دی لوڑ کوئی نہیں توجہ ہے اس واسطے ایک بندے مشورہ دیتا ہے بھی جڑے لوگ شادی کر چکے نا او تا چلو بھگتنے پین او تا بھگتنے پین انہاں نال جو ہوندا پہ جڑے رہ گئے نا کوارے ہون انہاں واسطے مشورہ اے جڑا بندہ شادی کرے ایہو جی عورت دا انتخاب کرے جڑی 5-7 سال اس تو وڈی ہوئے مرد تا کوشش کرتا ہے میرے تو نکی ہوئے لیکن ہون اس بندے مشورہ دیتا ہے کہ ہوئے وڈی او ساکے دا فائدہ کے ہو سی او ساکے بندہ لڑائی جھگڑے فتنے فساد تو بالکل بچہ رہا سی کنیے آکھے چونکہ او ہو سی وڈی تے گھر وچ اونچ نیچ ہون دیئے جدو اس آکھڑے روٹیاں 2 دی جگہ 4 پکا اس بعض اوقات چپلی مار دیونی ہے کدے چمچ مار دیونا ہے بندہ ایو سوچ کے چپ کر ویسی ہے تا وڈی ہے تا میرے کولو وڈی ہے مار کی دستاوی خیر ہے جدو ایک خیر چکر تھی لڑائی موک گئی نا والوں سے مشورہ ٹھیک نہیں دیتا اللہ اکبر آنکھو سبحان اللہ چلو توڑے سر تو گزر گئی ہے جڑے نوے بیٹھے نے طرح سوچ لوے کرنا کہوے حضرت جابر آدھا ہے کہ بیوی نو آدھا ہے حل اندک فی بیت کے شیئن گھر وچ کوئی چیز ہوئے آکھے صدقے ونیا قربان ونیا 3.5 کلو جو پین ایک بکری دا پٹھورا کھلا ہوئے ہے اور کوئی شے گھر دے اندر کوئی نہیں حضرت جابر نے چھری چائی جا کے تے بکرے نو لٹا کے ذبح کیتا جلدی جلدی بیوی نو آدھا ہے تو آٹا بنا اے جاؤن جڑے چکی وچ پا کے تے انہاں دا آٹا تیار کر اے جڑا میں بکرا ذبح کیتا انہوں کٹ کے دیاں بوٹیاں تیار کر تے میں آیا جڑے ویلے جابر نکلن لگ گئے بیوی پیچھا بلا کے آدھی بھلا ہووی ویندہ تا پیے دعوت دیوڑ واسطے ویندہ تا پیے مہمانہ نو بلاوڑ واسطے والمہمان وی ساری کائنات تو اچھے پیان دے محمد پاک مہمانے اے ساری کائنات دے نبیان دا سردارے صحابہ کرام مہمانن اے ساری کائنات دے ولیان دے سردارن اچھے مہمان لے کے آندہ پیے کدے شرمندہ نہ کری صحابہ دے سامنے نبی دے سامنے میں نو شرم سار نہ کری آنکھیں او کیویں آنکھیں جتنا بندیاں دا کھانا ہے اتنے لے آؤں زیادہ بندے آ گئے کھانا پورا نہ ہویا تا میری بےزتی ہو ونجنی ہے میرے واسطے شرمندگی دا مقام پیدا ہو ونجنا ہے حضرت جابر آتا ہے بالکل ٹھیک ہے انجھے کرے سا حضرت جابر جنے ملے پہنچے میدان دے اندر اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ اپنے یاراں تے جانساراں تے حبداراں تے وفاداراں وچ موجود ہے اللہ دا پاک پیغمبر انہاں دے جم گھٹے وچ موجود ہے حضرت جابر آدھا یا رسول اللہ گل کرنی ہے کلی گل کرنی ہے کلی گل کرنی ہے کیوں
آدھا اے جڑے وچ بیٹھن اے نہ سنن گل تواڈے نال کرنی ہے۔ حضرت جابر دا عقیدہ ہے کہ اساں دور چلے گئے، میں نبی دے کان وچ گل کیتی تا صدیق نو پتہ نہیں لگنا، عمر نو پتہ نہیں لگنا، عثمان نو پتہ نہیں لگنا، جیڑی گل میں نبی نو کرنی ہے نبی تا سننی ہے، اللہ تا سننی ہے، باقی ہور کسے نہیں سننی۔ ہون عقیدہ بڑا دور تو سنن والا کون ہے، نیڑے سنن والا کون ہے؟ اے عقیدہ توحید اللہ بناونا ضروری ہے۔ اینو عام مسئلہ نہ سمجھی، عقیدے دا مسئلہ ہے، قرآن پاک دا مسئلہ ہے۔ قرآن پاک نے اللہ دی صفت بیان کی تھی، ان ربی لسمیع الدعاء، رب اوے جڑا سنن والا ہے، انہو هو السمیع العلیم، کدے فرمایا انہو هو السمیع البصیر، کدے فرمایا انہو هو السمیع الخبیر، کدے فرمایا انہو هو السمیع القدیر۔ او قدیر بھی ہے، او سنن والا بھی ہے، جی میں دیکھنا ہے اوے سنن والا ہے، جی میں قادر ہے اوے سنن والا ہے، جی میں مالک ہے اوے سنن والا ہے، جی میں رازق ہے اوے سنن والا ہے، جی میں خالق ہے اوے سنن والا ہے، جی میں ناصر ہے اوے سنن والا ہے، جی میں خالق ہے اوے سنن والا ہے، جی میں کامل ہے اوے سنن والا ہے، جی میں قدرت والا ہے اوے سنن والا ہے، جی میں وحدت والا ہے اوے سنن والا ہے، جی میں ملک والا ہے ایویں سنن والا ہے، جی میں ملک والا ہے ایویں سنن والا ہے، جی میں اقتدار والا ہے انجے سنن والا ہے، جی میں اختیار والا ہے انجے سنن والا ہے۔ جیڑا بندہ اللہ دے صفت سنن میں شریک کردا ہے وہ اللہ دی توحید تک بالکل قائل نہیں ہو سکدا، اللہ دی توحید نو بالکل نہیں من سکدا، چونکہ اللہ فرماندا ہے جی میں قادر ہاں ایویں میں سمیع بھی ہاں، جی میں قدیر ہاں ایویں سمیع بھی ہاں، جی میں باقی میریاں صفتاں منیاں نہیں ایویں میری صفت سنن والی بھی من، جے سنن والی صفت نہ مننے تا ول تیرے توحید منن دا کوئی فائدہ کوئی نہیں۔ تے جڑا اللہ دی توحید صفت سنن والی وچ شریک چا کرے، اللہ فرماندا ہے وَلَوْ سَمِعُوا مَا اسْتَجَابُوا لَكُمْ وَيَوْمَ الْقِيَامَةِ يَكْفُرُونَ بِشِرْكِكُمْ۔ دن قیامت دے او لوگ جنہ دے بارے ایک خیال رکھدا ہا کہ سن دے بھی ہن تے ویکھ دے بھی ہن تے سلام دا جواب ہی دین دین۔ اللہ فرماونا دن قیامت دے میں انہاں نو جمع کرنا ہے، میں انہاں کو پوچھنا ہے اے آئے ہن، انہاں سلام کیتا ہا، انہاں پیغام دیتا ہا، انہاں حاضری مزار شریف تے دیتی ہے، اگوں کے ہونا ہے یکفرون بشرککم، اے تواڈے شرکی عقیدے دا انکار کر سن۔ ہن سنن والا عقیدہ کیڑا ہویا؟ آکھو شرکیہ۔ جیڑا بندہ اس اللہ دی صفت کسے نو شریک کرے پکا ٹھکا مشرک ہے، لوہے لیک مشرک ہے، او دے مشرک ہونے چ رتی برابر شک نہیں۔ قرآن دی سورت فاتر 22 سپارے دے اندر شہادت دے رہی ہے، گواہی دے رہی ہے۔ پیچھے اللہ فرمایا ان تدعوہم لا یسمعوا دعاءکم، ہو لوگو اگر پکارو نبیاں ولیاں تے پیراں فقیراں نو نہیں سن دے تہاڈی فریاد تے پکار۔ ولو سامعوا، تساں ضد کرو کہ نہیں سن دے، اللہ فرماندا ہے اگر سن بھی لویں پہلی گل سن دے، اگر سن لویں جویں تساں ضد کیتی ہوئی مستجابوا لکم، جواب نہیں دے سکدے۔ تے جڑا سنے تے جواب نہ دے انہوں سناون دا فائدہ کیڑا؟ فائدہ تاں ہوندا ہے کہ نال گل دا جواب جیڑا سنے تے پیا ستا ہوئے، او دے سون دا بھی جاگن دا بھی سنن دا بھی کوئی فائدہ کوئی نہیں۔ سنے تاں جے جاگ دا پیا ہوئے، سنے تاں جے سبحان اللہ ماشاءاللہ دا جواب دے رہے ہوئے تاں انہوں سناون دا فائدہ ہے۔ اس واسطے میں ستیاں نو نہیں سنانا، جو میں نو پتہ ہے جو انہاں دے اتے جو کچھ گزر ونجے فائدہ ککھ دا بھی کوئی نہیں۔ کان کھول کے سن، اے عقیدہ جڑا سمال ہے شرکی عقیدہ ہی، اے عقیدہ شرکی عقیدہ ہے۔ اس واسطے قرآن نے آکھا یکفرون بشرککم، دن قیامت دے
تمام نبی ولی تواڈے شرک دا انکار کر دے سن اچھا جاگ دے پہو حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ کلے گن گئے نبی کریم نو آدن اے اللہ دے پاک پیغمبر صلی اللہ تعالیٰ علیہ وسلم اربعت عشرہ وانت خامس عشرہ سونیاں دا سردارا 14 بندے ہور لیا تے 15ویں تساں آپ ہو ونجو آج جابر توڑے واسطے دعوت پکائی ہوئی ہے جابر توڑے واسطے کھانا پکایا ہوئے ہے جابر نے انتظام کیتا ہوئے ہے اللہ دے پاک پیغمبر نو دعوت ملنی کہ تساں بھی لگیا ہو 13-14 بندے ہور بھی نہ لیا اللہ دے پاک نبی صلی اللہ تعالیٰ علیہ وسلم جابر نو آدن تیری دعوت قبول ہے جابر خوش ہو گیا یا پچھا مڑن لگا تے اللہ دے نبی پہاڑ دی اچھی جگہ تے چڑھ کے دن یا اہل خندق پیر ہوئے تائیو جی ہوئے سبحان اللہ جیڑا مریداں بغیر روٹی بھی نہیں کھاندا تو آڑے پیر تادن دروازہ بند کر وجائے جنہ روٹی پکائیے اوہی ویچ نہیں ہونے چاہیے دے موڑ کے آوے تا بوٹی ہڈیاں سمیت رگڑی بیٹھا ہوتا ہے تے بڑیا کے بیٹھے تو آڑا پیر اے پیر ہے کہ سر دی پیڑ ہے اے سر دردی سمجھو اپنے واسطے مگر پیران پیر محمد امیر پیران پیر سراج منیر پیران پیر بشیر و نذیر پیران پیر امین و جمیل پیران پیر جمیل و حسین پیران پیر امین و عظیم پیران پیر کریم و رحیم اے دے نال دا پیر دنیا تے میں نو وکھا دے وہ جابر آدھے تساں لگے ہو تے 14 بندے ہور لئیو اللہ دے نبی اچھی جگہ تے چڑھ کے دن یا اہل خندق حلمو الیہ او لوگو آؤ میرے کول دوڑ کے آونیو آؤ تواڈی جابر نے دعوت پکائیے جابر جڑے ویلے پچھا ویندا پیو دے پیراں تلوں زمین نکل گئی ہے او حیران ہو کے پریشان ہون لگ دے اللہ دے پاک پیغمبر سمجھ گئے کہ جابر نو خطرہ لگے نبی کریم فرماندن جابر ذرا ٹھہر ونج میری گل سن آدھا یا رسول اللہ دسو اللہ دے نبی فرماندن دوڑ دا ونج ساڈے تو پہلے اپنی بیوی نو آکھی ہانڈی جڑی لگی ہوئی ہے چولہے تے او ہانڈی اپنی جگہ تے روے آٹا جڑا گن کے رکھے ہوئے او اپنے جگہ تے روے جے توڑی میں ناواں ہانڈی چلے تو اتارنی نہیں جے توڑی میں ناواں روٹی تندور چلاونی نہیں او پلاونی نہیں تے روٹی پکاونی نہیں اس وقت جابر رضی اللہ تعالیٰ عنہ دوڑدا ونجے بیوی پوچھن لگی خیر ہوئے کے بنیا اج تا حیران پریشان ہو چہرے تے آثار غم دے نظر آندے پین تو اڈے گھر تا اچھے مہمان آندے پین آکھے جڑی گل دا خطرہ آئی ہو گئی ہے جنی گل دا خطرہ تینو ہو گئی ہے آکھے او کیویں آکھے میں تیرے مشورے دے مطابق تیرے ڈر دے مطابق میں تا نبی پاک نو کلا کر کے دعوت دیتی ہے کہ تواڈی دعوت ہے تساں لگے ہو اپنے نال 13-14 بندے لئی ہو اللہ دے نبی نے میری دعوت تو بعد اعلان کر دیتا ہے خندق والیاں نو آکھے او کتنے آکھے میں 15 بندیاں نو دعوت دیتی تے نبی 1500 لے کے آندا پئی اللہ دا نبی کتنے گھین کے آندا پہ بولو بولو وہ اچھا بولیا کرو اللہ دے بندے 1500 دی نفری تے 1500 دی نفری بھی ہو جیڑی کئی دن دے بکھے کئی دن دے پیاسے تے روٹی تے انتظام صرف 15 بندیاں دا جڑے ویلے جابر دی بیوی نے گل سنیے آکھے تو تا دعوت انہیں دیتی جی میں اوسا کے بالکل انہیں آکھے باقی دعوت محمد پاک دیتی او جانے تے نبی دا رب جانے تیری پریشانی موک گئی ساڑی موک گئی ساڑے کل جڑا کچھ تیار کر کے اگر رکھ دے بڑے بس اللہ دے پاک پیغمبر صلی اللہ تعالیٰ علیہ وسلم آگئن
اپنے ساتھیاں نو لے کے جابر خوشی نال دسترخوان ودا لاندے تیاریاں ودا کردے توجہ ہے دعوت ہی اوہ ہوندی ہے جیڑا میزبان مہماناں نو خوش ہو کے کھلاوے کس طرح کھلاوے جیڑا متھے تے وٹ پاتی بیٹھا ہوئے او دے دروازے تے پانی دا گھٹ بھی نہ پیتا کرو چپ کر کے اٹھ گئے کرو بھاویں او بکرے ذبح کیتی پیا ہوئے او دی دعوت نہیں کھاونی جیڑا دل نو خوش ہو کے جیڑا خوش ہوندا ہے او دا بھی پتہ لگ ویندا ہے تے جے متھے تے 12 وجے ہوئے او بھی پتہ لگ ویندا لیبارٹری وچ چیک کیتا کرو میزبان اگر صحیح پورا آ ونجن لیبارٹری تو وقت روٹی کھاونی ٹھیک ہے ورنہ باہروں ونج کے دال تے چٹنی کھا کے دی کرو ایہو جی دعوت کھاون دا فائدہ اس روٹی دا اثر کوئی نہیں ہوندا اللہ دی قسم ہے جیڑا بندہ غریب تو غریب ہوئے او بالکل آخری درجے دا بندہ ہوئے ادنا قسم دا مگر خلوص تے دل نال جے اپنے گھر وچ چٹنی ساگ دال کوئی شے بھی پکا کے کھلا سٹے جیڑی لذت اللہ اس وچ رکھیے بہت بڑے چودھری دے گھر او لذت کسے قورمے تے روسٹ وچ بھی کوئی نہیں صرف کھادا نہ کیتا کرو تجربہ ہی کیتا کرو تساں جیڑی شے نظر آ ونجے بس توجہ ہے اتھائیں چوکڑی مار کے بہ ویندو آدھو بس ایو آج ہی آخری کھانا ہے ول موڑ پتہ نہیں لبھے کہ نہ لبھے اچھا حضرت نبی کریم نے بندے بٹھا دیتے جابر بڑی خوشی نال دوڑدا پیا مہماناں نو انہاں دی مہمان نوازی واسطے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہانڈی لے آ آٹے علی پرات بھی گھنا حضرت جابر ویندے ہانڈی لے کے آندے نبی کریم ڈھکن چاہ کے تے اپنا لعاب ہانڈی وچ پایا اللہ دے نبی نے پرات دے اندر اپنا لعاب آٹے وچ مکس کیتا مکس کرن تو بعد وط کے کیتی دعا منگی کیونکہ برکت دے والا اللہ کاؤنے تبارک الذی بیدہ الملک تبارک الذی نزل الفرقان تبارک الذی جعل فی السماء بروجا فتبارک اللہ احسن الخالقین برکتوں دے ہاتھے چے جڑا اقتدار دا مالک ہے برکتاں تا او دیندا جڑا ملک دا مالک ہے برکتاں او دیندا جڑا آسماناں دا مالک ہے برکتاں او دیندا جڑا نبی نو نبی بناون والا ہے برکتاں اوے جڑا یتیماں نو نبی بنا دے وے برکت دیون والا اوے جڑا ساری کائنات دے انتظام چلا دے وے بندے دے ہاتھ وچ برکت کوئی نہیں نبی دے ہاتھ وچ کوئی نہیں ولی دے ہاتھ وچ کوئی نہیں پیراں دے ہاتھ وچ کوئی نہیں اے تے حضرت پیر ہونا چل کے آویں میرے گھر قدم رکھن تے تاں برکت ہونی ہے حضرت پیر ہونا ہاتھ رکھن تے تاں برکت ہونی ہے نا برکت کسے ہاتھ وچ کوئی نہیں تبارک الذی بیدہ الملک 29 سپارہ توجہ ہے 29 پارے دی ابتدا سورت ملک پڑھ او دی ابتدا وچ اللہ دا تبارک الذی بیدہ الملک برکت والی وہ ذات جس کے ہاتھ میں ملک ہے ملک نبی دے ہاتھے چھے ولی دے پیر دے فرشتے دے جن دے نوری ناری خاکی حجری شجری کسے دے ہاتھے چ کوئی نہیں جدہ ملک کسے دے ہاتھے چ نہیں وال برکت کتھوں آ گئی ہے وال مننا پوسی کہ برکت دا مالک کون برکت دا خالق بھی اللہ تے مالک بھی اللہ تے دیون والا بھی اللہ اللہ دے نبی نے فرمایا ہو جابر ہن بیوی نو آنکھ سالن پا کے دیتی ہو روٹی تندور تے پکا کے تازی دیتی ہو اللہ دے نبی فرماندن جابر ونڈیا تقسیم کیتیاں تقسیموں دی گئی ہے تقسیموں دی گئی ہے ہو سارے 1500 بندیاں نو رجا رجا کے کھلایا وط وط پچھ پچھ کے کھلایا اسا تا دوئی واری پوچھنے نہیں جو متا چمچہ نہ لگ ونجے سے رہے جڑا سامنے ایک واری رکھیا بس مہمان نو آدھا اسے تے گزارا کر بار بار کھلایا مڑ مڑ کے کھلایا سیرو کے کھلایا اللہ دے پاک پیغمبر نے فرمایا
جابر سنا کتنے مہمان رہ گئے؟ آکے سائیں سارے مک گئے، سارے کھا کے لگے گئے۔ نبی کریم نے فرمایا اپنی بیوی نو آکھ جڑے تواڈے گھر وچ کوئی خادم تے غلام ہیں جڑے تواڈے اپنے لگدے نے لاندے انہاں ساریاں نو بھی کھلاؤ، انہاں سارے نو بھی دیو۔ یا رسول اللہ انہاں نو بھی دیتا گیا، فلانے نو بھی دیتا گیا، اساں بھی کھا لیا، فلانے بھی کھا لیا۔ نبی کریم فرماندے ہن ڈھکن چاہ کے ویکھ ہانڈی کتنی رہ گئی ہے، ہن پرات تو ڈھکن چاہ آٹا کتنی رہ گئے۔ جڑے ویلے آٹے نو ویکھن گیا، جڑے ویلے ہانڈی نو ویکھن گیا، جابر دیاں پیراں تلوں زمین نکل گئی ہے۔ آدھے اللہ اکبر، اللہ اکبر۔ یا رسول اللہ جتنی گوشت سالن میں ہانڈی وچ گھروں لے آیا اس تو ایک چمچ بھی گھٹ نہیں ہویا، تے جڑا آٹا میں مہمانہ واسطے لے آیا ایک پیڑا بھی گھٹ نہیں ہویا۔ انہیں روٹی بھی انہیں سالن بھی موجود ہے، انہیں جتنی آٹا تیار کیتا وہ بھی موجود ہے۔ اللہ دے پاک پیغمبر نو آدھا ہے یا رسول اللہ اس گل دی میں نو سمجھ کوئی نہیں آئی، 15 بندیاں دی جگہ تے 1500 تو زائد بندہ کھا گیا ہے، اساں بھی کھا گیا، سارے گھر والے بھی کھا گئے، رشتہ دار بھی کھا گئے، تے اجے تونی اے آٹا بھی پیا ہوئے، اے سالن بھی پیا ہوئے۔ حضرت نبی کریم فرماندے او جابر حیران نہ تھی، پریشان نہ تھی، البرکت من اللہ، البرکت من اللہ، اے اللہ دے طرفوں برکت ہے، میرے ہاتھ چ کچھ بھی نہیں، حرکت میں کی تھی، برکت میرے اللہ نے دیتی۔ بندیاں نو اللہ انہیں آکھے او نبی تاوی حرکت کرے، ولی تاوی حرکت کرے، پیر تاوی حرکت کرے، حرکت بندے دے ذمے، برکت اللہ دے ذمے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا جابر توجہ ہے ہوا یطعمنا ویسکینا، اے آٹا بھی اپنا لے جا، اے سالن بھی جڑا پکایا ہی لے جا، سانو اللہ اپنے طرفوں کھلا بھی دیتا ہے تے اپنے غیب دے خزانے بھی پلا بھی دیتا ہے۔ اللہ عمل دے تو